جے کاروبار نہیں چلدا پیا، ایہہ جی بندش ہو گئی اے، کسے نے تعویذ پا چھڈے نیں۔ جے ویاہ لیٹ ہو گئے نیں، ایہہ جی کسے جادو کر چھڈیا آ، بنھ چھڈیا کسے نے۔ جے منڈا کجھ نہیں کردا پیا، ایہہ جی کیتا کرایا آ، اٹھدا ای نہیں، منجی توں اٹھن تے اوہدا دل ای نہیں کردا، کجھ کردا ای نہیں۔ اوہنوں دو چواڑیاں سویرے اٹھ کے نا ناشتے توں پہلاں چنگیاں بنا کے لائیاں ہون نا، تے اوہدا اٹھن نوں دل کرے کہ نہ کرے۔ اللہ دیو بندیو، تویت، دھاگا، جادو، ٹونا، بلیات، جنات، ایہہ برحق نیں، میں ایہناں دا انکاری نہیں، لیکن ایہناں دا کوئی حل وی تے ہے نا، کوئی توڑ وی تے ہے نا۔ کہ یا صرف ایہناں دا اکو ای حل اے کہ جاہل پیر جیہڑے اوہ بنے نیں ٹھگ فراڈیے، اوہناں دے اگے جا جا کے میرا مطلب اے سجدے پئے کرنے تے اوہناں دے اگے پیا ڈگنا کہ ساڈے تے جادو ہویا، بندش ہوئی، ایہنوں کھولو۔ صحیح بخاری دی حدیث بیان کرن لگا۔ حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نیں، نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اُتے اک واری اک یہودی نے جادو کر چھڈیا۔ جدوں اوہناں نوں اثرات محسوس ہوئے نا، تے اوہناں نوں اشارہ ہویا، تے نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت علی کرم اللہ وجہہ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نوں فرمایا کہ علی، فلاں فلاں کنویں دے وچ طلسمات نیں، اوہ کڈھ کے لیاؤ۔ اودھروں جبرائیل علیہ الصلوٰۃ والسلام نبی مکرم صلی اللہ علیہ وسلم تے اللہ دی طرفوں کلام لے کے آئے، سورۃ فلق اور سورۃ ناس لے کے آئے۔ اودھروں حضرت علی کرم اللہ وجہہ جدوں کنویں دے وچوں کڈھ کے لیائے نا، جیہدے اُتے اوہ جادو وغیرہ ہویا سی، اوہ کارا ہویا سی، عمل ہویا سی، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان لگے، علی، ایہناں سورتاں دی اک اک آیت پڑھدے جاؤ تے اک اک گرہ کھولدے جاؤ۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم، حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نیں، میرے حضور انج اٹھ کھلوتے جیویں پہلاں، استغفر اللہ، بنھے ہوئے سن، مطلب ٹھیک ہو گئے، فریش ہو گئے۔ او خدا دیو بندیو، اگر ایہناں چیزاں دا توڑ وی اے تے اوہ وی اللہ دا کلام دے نال اے، دوجے پاسے نہ بھجو۔ اور جیہڑے نوجوان ایہہ کیتے کرائے دا بہانہ پا کے گھر لمے پئے نیں، یا جیہڑے وڈے والدین یا کوئی وی بندہ، بہتے بہانے نیں کہ ساڈے تے کجھ ہو گیا، کجھ کار چل گئی اے جی، ساڈے تے عمل ہو گیا۔ اس چیز دا میں فیر آہنا انکاری نہیں، لیکن ایہہ اپنے جو شک وہم دور کرو، زیادہ وہم اے، کم تھوڑا اے۔ صبح اٹھدیاں سار، ویسے تے جنا مرضی کلام پڑھو نا، سورۃ یاسین اے، میرے حضور نے فرمایا، جیہڑا سویر دے ٹائم صبح صبح اٹھ کے سورہ یاسین دی تلاوت کر لے، اوہدے دن دیاں اچھیاں ساریاں کماں دا ذمہ اللہ رب العزت خود لے لیندا۔ You understand? یعنی کہ ایہہ عمل کرو۔ ہاں، دوسرے نمبر تے نال ای صبح اٹھدیاں سار بسم اللہ توکلت علی اللہ وہو رب العرش العظیم، نال ای تسی پڑھ لو سورۃ فلق تن دفعہ پڑھو، سورۃ ناس تن دفعہ پڑھو۔ سورۃ فلق تے سورۃ ناس تن دفعہ صبح، تن تن دفعہ۔ اسے طرح شام دے ٹائم سورۃ فلق تے سورۃ ناس تن تن دفعہ شامی پڑھو۔ ایہنوں اپنا تسی اس وظیفے نوں ایہہ اپنی زندگی چ شامل کر لو، پکا کر لو۔ اور آیت الکرسی صبح وی، شامی وی، راتی ساؤن لگیاں وی۔ اصل دے وچ ساڈے اُتے جے اگر کار چلے وی نیں، کوئی وار چلے وی ہے نیں، تے ساڈا اپنا وی تے قصور ہے نا۔ اسی آپ وی تے عمل نہیں نا کردے ایہناں چیزاں دے اُتے۔ اور جدوں بسم اللہ توکلت علی اللہ آکھو گے، صبح سورۃ یاسین پڑھو گے، سورہ رحمان دی تلاوت کرو گے، سورۃ فلق اور سورۃ ناس تن تن دفعہ پڑھو گے، اور بسم اللہ توکلت علی اللہ، اللہ دی سپرد اپنے آپ نوں کرو گے، اسے طرح راتی کرو گے، او بندیو، خدا دیو، تہاڈے نیڑے تے جادو، ٹونا، تعویذ آ ای نہیں سکدے، اثر ہو ای نہیں سکدا۔